صلوات بآواز بلند تلاوت صلوات دا پڑھنا بہت بڑی عبادت ہے، مل کے صلوات تلاوت بسم اللہ الرحمن الرحیم انما یرید اللہ لیذھب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا۔ رحیم رحمان بادشاہ اپنی ذات ذوالجلال والاکرام رسالت پناہ دی رسالت دا صدقہ، ولایت پناہ دی ولایت دا صدقہ، علمہ والے بادشاہ دی مرشزادی دی عزت و طہارت دا صدقہ، فاتح شام بی بی دی پاک چادر دا صدقہ، میرا اللہ جتنے مومنین مومنات اس ذکر مقدس دے وچ شامل نے تمام دی حاضری نوکری قبول فرما۔ میرے بہت ہی پیارے بھائی سیدزادہ جناب اون نقوی صاحب دی محنت کو اجر رسالت میں مالک قبول تے منظور فرما۔ جتنے آئے بیٹھے ہو پردے دے وچ ماما بہنا بیٹیاں سیدزادیاں غیر سیدزادیاں پاک مخدومہ نو پرسہ دے منائیاں، مالک تمام دی حاضری نوکری قبول فرما۔ جو بھی فرش عذاب بچھاندہ ہے حسین بادشاہ دی مولا رضا بادشاہ دے خزانے چھکم دی مالکہ بھی بہترین رزق عطا فرما دے، بھائی جان دے رزق دے وچ بھی مولا اضافہ فرما دے۔ جتنے عزادار نیک حاجات لے کے آئے ہو پاک بطول دے پتر دے وہڑے دے وچ صدقہ جناب اکبر بادشاہ دی نالین دا مالک و حاجات پوریاں فرما دے۔ آمین۔ ہر بندہ آکھے یار بیمارانو میرا مولا شفا کلی عطا فرما۔ مولا اج دی رات دا صدقہ جو بھی حاجات لے کے آئے بیٹھے ہیں مالک پوریاں فرما۔ صلوات با جماعت تلاوت فرما۔ اجازت ہے جی تھوڑا جا سجدہ ذکر کریے، انہاں بادشاہاں دا ذکر کریے جنہاں دی عرشاں تے بھی حکومت ہے فرشاں تے بھی حکومت ہے۔ غم حیات میں عمران جی 417 سید مجمع وچ سادات زیادہ ہے، میں سادات کی کنیز دا پتر سید ایک دن دا بھی ہوئے تے میرے پیو دا درجہ رکھ دیں۔ سبق سناون دی حیثیت نال غم حیات میں ڈال کر اداس کیا رہنا، جڑا عزادار حسین دا غم حیات میں ڈال کر اداس کیا رہنا، مجھے حسین کا ماتم نہال رکھتا ہے، مجھے حسین کا ماتم نہال رکھتا ہے، میں حر مزاج نہیں ہوں مگر حسین میرا کریم اتنا ہے ہر دم خیال رکھتا ہے۔ کہ حد کسی دے محتاج نہ ہونا۔ حیدری میں نجابری صاحب کا حکم ہے بادشاہ مجھے زیارت سربوتر اٹھتے بھی ہوئی سید بشار نقوی صاحب زینت فرش عذا بن کے بیٹھے مالک اے ذکر انہاں دی نسلان دے نسلان مشاہدی جنت واسطے بندے نمازاں پڑھ دیں جعفری صاحب روزے رکھ دیں سیدزادہ افضل ہر عبادت کر دے جنت مل جاوے، لیکن میں عزادار دا مقام رسنا چاہنا، ہر ماتمی کے قدموں کو چوما کروں گی میں، کون آخری ہر ماتمی کے قدموں کو چوما کروں گی میں، جنت بتا رہی تھی یہ خواہش حسین کو۔ بولو یار جڑے بیٹھے ہو سیدہ شاہ جی بندے 5 امنتاں بھی مجلس ہے افضال بھائی 5000 ہوئے تامی مجلس ہے، کیونکہ ساڑھا ایمان ہے ساڑھا عقیدہ ہے عزادار بھی اور جڑے بھی بندے زینت بن دیں ممبر دی ذات صاحب وہ دعویٰ کر دیں کہ جتھے حسین دا ذکر ہوئے اتھے ایک نہیں 14 آن دیں کہ کعبے چیک کلی آیا سی ایتھے تے 14 تشریف فرمانی۔ اللہ جانے کہندے زانو نال کہندے قریب بادشاہ حسن بیٹھے کہندے نال جناب سجاد بیٹھے کہندے نال ملائکہ بیٹھے نبی بیٹھے
یہ وہ ذکر ہے جتھے تمنا رکھ دیں عرش والے پالنے والے تھوڑی دیر لی چھٹی چاہیے اللہ رب العزت جان دے ہیں پوچھ دیں ملائکہ کتھے جانا چاہتے ہو مالک اے جنت چھوڑ کے حسین دی جنت جانا چاہتے ہیں اے فرش نو بے کے مٹی تے بے کے ایک قوم ذکر کر دیئے ذکر سن دیئے در شبیر کی مٹی جو سر کا تاج ہو جائے زمین پہ بیٹھے بیٹھے ہی ہمیں معراج ہو جائے اور یاد رکھو اگر خیرات دینا بند کر دیں کربلا والے یہ دنیا دانے دانے کے لیے محتاج مسا جیو بھائی یہ تاڑی دعا ہے یہ داد نہیں مولا دی قسم دعا ہے ایک قضادار نے دعا دے چھٹی میری نجات دا ذریعہ صلوات پڑھو سارا مجمع محمد و آل محمد انج نہیں دیکھ لو بندے ڈھیر نہیں تو صلوات دی آواز کام میں حالت بڑے نظر چل رہا تھا تھوڑا جا دوروں پہ کرے اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم مل کے سلوات ہمیں ایتھے ہوتی عزادار ہوں آجو ہوگے ایسا بیٹھ جو تو ہڈیاں گلہ کر دیں تو سب پچھے بیٹھ دیں ہمیں مشکل کا کیا خطرہ علی کا نام کافی ہے ہمیں مشکل کا کیا خطرہ علی کا نام کافی ہے اجل کا روک دوں رستہ علی کا نام کافی اور لہد میں یا علی کہہ کر اچانک میں جو اٹھ بیٹھا فرشتوں نے کہا سو جا علی کا نام کافی شفائی کلی عطا کرنا مولا دی قسمیں کہ افضال بھائی دو چار ایسے گھر نے فیصل آباد دے جو میرا اپنا گھر نے میں بزم دا حصہ بن کے پڑھتا اور یقیناً دعاواں اللہ جانے اس بارگاہ کس پاک ہستی دا معجزہ یہ جتنی دفعہ بھی نوکریاں کیتیاں الحمدللہ ڈھیر عزتاں تے کسی دا سایہ ضرور ہے قصیدہ میں پڑھنے لگا کہ جتنا ٹائم ہے بانی دی مجبوری ہوندی ہے اس کے مطابق جنی بھائی افضال نوکری کیتی ہونی میں کرنی 12-14 منٹ دی نوکری دیر نوکریاں بادشاہ میں تھے لائیں تے میری یہ سنگت بزا میں مالک اس نگری نو اور اس بارگاہ میں معاشرت کہیں بادشاہ پڑھیے قصیدہ جناب قصیدہ میں اینا ہستیاں دا فضائل فدا جعفری کی پڑھے جنہ دا ذاکر خالق اکبر ہوئے قصیدہ قرآن ہوئے افضال جی تھوڑی جی محبت کرو کہ سید اللہ جی کھول آؤ اپنا کی زیارت بھی ہوئی جاوے دوسری دفعہ میں کلام پڑھن لگا سید اللہ پہلی دفعہ جعفری صاحب موجود سی ہے تھوڑے دن پہلے میں پڑھ کے آیا کہ دوسری دفعہ اتنے کلام کرنا قصیدہ جناب فضہ سلام اللہ علیہ حدیث عظیم اچھا صلوات ایسی عبادت ہے جدے وچ اللہ آخر ہے کہ میری مخلوق بنائی ہوئی تساں بھی پڑھو میرے ملائکہ بھی پڑھن گے تو میں بھی پڑھوں گا صلوات سارے پڑھے کرو انتظار میں کروایا نہیں ڈائریکٹ قصیدہ پڑھیے قصیدہ جناب
सैयदादा दुआ करनी। जनाब फिज़ा बादशाहज़ादी दे कोल चंद बीबियां बल्कि मस्तूरा आईयां। आम औरत उस दहलीज नूं क्रॉस ही नहीं कर सकती, क्योंकि अल्लाह ने इन्ना माँ की हद रखी, हिसार दे विच रखे इन्हें। मस्तूरा आईयां कौन? हव्वा, मरियम, आसिया। जनाब फिज़ा बादशाहज़ादी नूं सवाल किया कि तुसां बादशाही छड़ के तख्त छड़ के दहलीज़ सैयदा ते आए हो, अजर की मिले? कि मैं कभी नहीं, भाई इमरान भी जानते हैं सारा, असा कभी नहीं पढ़िया कि नौकरानी कनीज जिन्हों हुसैन माँ आखे आखे, ये लफ्ज़ बनते ही नहीं। बादशाहज़ादी ने जो सवाल होया तो बादशाहज़ादी ने जड़ा जवाब दिता कि आओ मैं तुहानू दसां इस दहलीज़ ते मैनू की अजर लगे। मेरी सैन दी ज़ात ते बुलंद सलवात पढ़ो। जितने सैयद बैठे हो, अज़ादार बैठे हो, हाथ बुलंद करके हाय खैरात मैंने मिल गई है। मालिक इसका जज़ाफ़ा फरमावे। देखो भाई पाक सैयदा ने जड़ा कलाम की दस्ते फिज़ा की लताफत, दस्ते फिज़ा का कमाल। रोटियां ऊपर गई, कुरान नीचे आ गया। सैयदा राजी हो गए। पढ़ो शेर पढ़ना चाहना। मखदूमा को पूछा गया दसाओ केड़ा अजर मिले? कोई तमहीद नहीं, कोई तौज़ीह नहीं, डायरेक्ट शेर पेश करना चाहना। पाक मखदूमा ने जड़ा हव्वा मरियम आसिया नाल कलाम कीता, बीबी फरमाया एली ते बतूल कोलो भैन सडवाया मैं, हसन हुसैन कोलो माखवाया मैं। बोलो यार बोलो, थोड़ा थोड़ा बोल दे हो। आपके मैंने मिले बतूल कोलो मैंने सजवाया मैं, हसन हुसैन कोलो मकवाया मैं। अली ते बतूल कोलो मैंने सजवाया मैं, हसन हुसैन कोलो मकवाया मैं। लाले नबी दे संभाले ने संभाल नहीं यार, अज़ादार दा हाथ बुलंद होना चाहिए। हाथ बुलंद करके हैदरी। तबीयत लगी है जनाब, मालिक शिफाए कुल्ली अता फरमावे। अगला शेर पढ़ना चाहना। कुरान दी कसमें बादशाह दे परचम दे थल्ले खड़ा भाई इमरान। ऐ शेर जदों मैं मालका खैरात अता की ना, 2 दिन मैनू सरूर भी रहा, मस्ती भी रही है और फख्र होंदा रहा कि पाक सैयदा तुहाडी मेहरबानी। शेर पढ़ना चाहना। इत्थे तमहीद करा बनती नहीं,
ایتھے شیر ضائع ہو گیا پھر کتے بھی نہیں قبول ہو نظر اللہ نیاز حسین صاحب تے بیٹھے ہو عزادار بولے اکبر دا ماتمی سر چاہے تے نوکر دی بات سنے بی بی فرمایا آؤ میں تنوں دساں اس وہڑے چاہ کے میں ہور کیا ملے جعفری صاحب توجہ کرنی ہے پاک مخدومہ فرمایا تیرا تو اچھی مینوں شان میری لگے دی کوٹی وچ آلیا جو سر میرے رکھے دے پہلی دفعہ کلام پڑھ رہے ہیں ایک جو کو بھی معاف کرنی پاک مخدومہ فرمایا سدرا تو چی مینوں شان میری لگے دی کوٹی وچ آلیا جو سر میرے رکھے دے سدرا تو چی مینوں شان میری لگے دی کوٹی وچ آلیا جو سر میرے رکھے دے سدرا نظر اللہ نیاز حسین میری سطر ضائع نہیں کرنی نہ میں تو سنبھالے نے سنبھالے نے رکھیا کمیلی والے جی بسم اللہ بہت ہی مولا دے منظور نظر انہاں دی موجودگی دے وچ میں ایک شعر ہور پڑھنا چاہنا مولانا دے باتوں محفوظ رکھو پاک مخدومہ نو پوچھیا ہو دسا اس ویڑے چاہ کے کی ملے آئی لے ایک بندے نے دعا دیتی میری نجات دا ذریعہ ایک حرف تے توجہ دا طلبدار ہاں کوئی تمہید نہیں ڈائریکٹ شعر پڑھنا چاہنا اور کی ملے آئی پاک مخدومہ جڑا کلام کیتا بی بی فرمایا انج دا بدایا میرا سیدہ مقام کر دے ملکہ مینوں آن کے سلام قرآن دی قسم تو اڈی دعا ہے مولا کن کس دا محتاج نہ کرے بی بی فرمایا انج دا بدایا میرا سیدہ مقام کر دے ملکہ مینوں پھر پڑھو کے سلام انج دا بدایا میرا سیدہ مقام کر دے ملکہ مینوں کے سلام کھان عرشی بھی میرے نوالے نے نوالے نے میرے بچ قرآن حوالے بس اوکے سیدزادے آگے مہمان بھی نے کہ میرے تو ہر لحاظ نال سینئر بہترین مولا رول گئیاں علی بادشاہ دیاں ساری زندگی کی فضائل پڑھی ہے وہ مخدومہ راضی نہیں جاندی جڑی شام چٹور آندی اس سے آس ٹٹور آندی ہے مطا کوئی عزادار آکھے مخدومہ تیرے بیرامہ دے اجڑن دے وڈے بلاؤ مالک سید آدھے دیئے فرش عذاب بچھائی قبول تے منظور یقیناً جتھے برادہ چیلم ہوئے بہنہ ضرور آندی ہیں آدھا پیہ پارے تجھا برکا شام ویچوں گئی ویر دی نگری آئے بی بی رو کے آدھیے مینڈی اپنی نسل تمک گئی ہے آئیاں تیری نسل عزادار دی ہائے نکلنی چاہی دیئے جڑا اکبر دا ماتمی ہے میری اپنی نسل تے مک گئی ہے آئیو تیری نسل جڑے ہائے کرتے رون دے ہو بی بی آدھی ایک سال کیا دیئے وے ویر اے بھی کھسیا ہے تیرے قاتلہ تو میرا ایک زخم بلاوے انشاءاللہ دیاں دکھا جو من
قبولیت والا پرس جڑیاں پردے چ رونیاں بیٹھیاں دعا منگدا انشاءاللہ تواڈے پیکے مان وسدے انشاءاللہ تواڈے ویراں نوں تتی ہوا نہ لگے سیدزادہ بہن غریب ہے جس بہن دا برا کوئی نہ ہوے کوٹھیاں بنگلیاں دی مالک ہوے او بہن دو حق دی ساری زندگی پیکے ویڑے کو منگدی ایک عید مولا بہناں دے گج رکھے دوجا کفن قسمت اکبر دی پالن والے ماں دی عید آئی تا پیو ٹر گیا کفن دی واری آئی تا پیکے موقع بس برا دی قبر تے آئیے دو قبراں ویکیا دی سجاد میں تا بے کفن چھوڑ کے گئی ہاں قبرہ کہیں بنائیں ایک کہندی قبر ہے سید روکیا دا اماں ایک عباس دی قبر ہے ایک میرے باب حسین دی قبرہ دا نام آیا بی بی بین کر کے آدھی ہے میرے ویر حسین تے ہو غازی دی جے کی تی قبر تیارے ونج آنکھ سجا اونا لوگانو تو دی زینب شکر ہائے کرلمی ہنج تیرے وس دے وچ نہیں ہائے تیرے وس دے وچ ونج آنکھ سجاد اونا لوگانو تو دی زینب شکر آخری سطر آخری بین نظر اللہ نے آج حسین توجہ بی بی آدھیے نہ ترس کی تو او سادی غربت تے نئی زندگی دائت بی بی رو کے آدھیے اساں سارے اپنے تے آئیو نہیں رکھنا امت دا ایک بھی